جملے تیرے باجو چین نہیں آؤندا سامانو ایویں تینے لوکی روندے ماوانو ماں دیاں یاداں غم دے ہار پرو گئیاں ایک ویڑے وچ کنیاں کنداں ہو سب بہن پیراوانو ماں نے جوڑی رکھیا سب بہن پیراوانو ایویں تینے لوکی روندے ماوانو میرے بھائی اشتیاق میرا پرائے ساؤنڈ والا اللہ پاک انہوں بھی تندرستی دے دے ساؤنڈ اندر برکتاں پائے خطیب بچے کافی نے باقی ادھار ساؤنڈ بھی اجے چاہیے تھا اپنا ساری رات تے علماء بھی کافی نے میں تو اڑے نہ ادھار کر چلے باقی آمین وآخر دعوانا ان الحمدللہ ماشاءاللہ میں نے تیاری کر لی سی بغیر سونا فورم بھی صرف 2-3 منٹ